رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ، تیرے ہوتے جنم لیا اور تو کبھی تو مجھے بھی تک لیتا، تو کبھی تو مجھے بھی تک لیتا، تیرے تکنے آقا تیرے تکنے گیا ہوتا، تیرے تکنے پہ بک گیا ہوتا، تیرے ہوتے جنم لیا ہوتا، تیرے ہوتے اور تو جو آتا میں مر گیا ہوتا، تیرے ہوتے میں مر گیا ہوتا، تیرے ہوتے جنم لیا ہوتا، تیرے ہوتے اور تیرے مسکن بن کے منگتا میں پھر رہا ہوتا، بن کے منگتا میں پھر رہا ہوتا، تیرے ہوتے جنم لیا ہوتا، پھر کبھی تو تجھے ملا ہوتا، تیرے ہوتے نحمده ونصلي ونسلم على رسوله الكريم، اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، فقد قال الله تبارك وتعالى في القران المجيد والفرقان الحميد، الا ان اولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون، صدق الله العظيم. ثم قال الله تبارك وتعالى في
في مقام آخر يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله الصلاة والسلام عليك يا نبي الله وعلى آلك وأصحابك يا نور الله الصلاة والسلام عليك يا رحمة للعالمين وعلى آلك وأصحابك يا شفيع المذنبين میرے پیارے دوستو بزرگو میں اس محفل اور اس وقت دی نزاکت نو مد نظر رکھدیاں میں مختصر جے وقت وچ اپنی اور تواڈی حاضری میں بارگاہ ربوبیت بارگاہ رسالت ماب اور بارگاہ ولایت دے وچ لگوانا چاہنا اور اے تسی جمعے تو بعد جڑی فوری طور تے اس خوبصورت محفل غالباً ہر سال اس محفل دا انعقاد کیتا جاندا ہے قبلہ حکیم صاحب اور انہاں دے برادران سارے مل کے بڑی خوبصورت محفل دا ہر سال انتظام کردے نے تن پتہ ہونا چاہیے کہ یہ محفل کے سلسلے چ جس سلسلے چ ساڈی گفتگو بھی اس حوالے نال ہونی چاہیے اور کیونکہ جمعہ پڑھ کے آیا اس واسطے جمعے تو بعد دوسرے جمعے دی گنجائش نہیں اس واسطے میں مختصر دی گفتگو کراں گا یاد رکھو کہ اے محفل اللہ دے ایک بہت بڑے ولی پیر طریقت رحمتہ شریعت فنا فی اللہ اور بقا باللہ حضرت سید خورشید عالم شاہ صاحب رحمۃ اللہ تعالی علیہ دی یاد وچ منائی جا رہی ہے میں اپنی اکھاں دے نال تو سمندر کلندر نو نہیں ویکھ سکیا لیکن جس وقت انہاں دا وصال دسیا جاندا ہے غالباً سن 1994 سن 1994 دے وچ انہاں دا وصال دسیا جاندا ہے اس وقت میں ہوش تے سنبھال چکیا ہاں بچپن دی عمر اساں انہاں دی زیارت نہیں کر سکیا لیکن جدوں میں ہوش سنبھالن تو بعد یا انہاں دا ذکر سنن تو بعد یقین کرو میرے دل دے وچ شوق ایسا پیدا ہویا کاش میں انہاں دی زیارت کیتی ہوندی کیونکہ جنہ جنہ نے کیتی انہاں دی زیارت انہاں دے کول انہاں دا ذکر خیر میں سندا جنہ دے وچوں قبلہ حکیم صاحب دے والد محترم یا اسی طرح ساڈے شاہ بابا سرکار دامت برکات مولالیا انہاں خاص طور تے انہاں دی صحبت اختیار کیتی تے یاد رکھو ولایت دے بڑے بڑے درجات نے ولایت دے 100 درجے بیان کیتے جاندے نے اور بیان کیتا جاندا ہے کہ جس وقت کوئی ولی ولایت دے 17ویں درجے تے پہنچ جاندا ہے او دے کول کرامتاں دا ظہور شروع ہو جاندا ہے او کو کرامتاں شروع ہو جاندی ہے لیکن جے او کرامتاں نوں حال لگ پے او دے کول ولایت کو خوشی نہیں اور رہندا ولی ہے اور ولایت دے مرتبے تے سرفراز رہندا ہے لیکن اے جس وقت او کرامتاں وہانیاں شروع کر دے او دا درجہ رک جاندا ہے ہاں اللہ تعالی دی مرضی ہے کہ او دیاں کرامتاں نوں پسند کر کہ او دا درجہ بھی نہ رکے او دا درجہ ودھدا بہرحال جو بندہ اپنی کرامتاں وہانے دے پاسے نہ رہے